السلام علیکم. آج جناب سارے پروگرام فرگو دے دا ساڈی تفوت کی تھی گئی کہ بابے ہورا تے میں اساں جا رہا فرگو دے میں کہ چلو راہ دے تے جڑا تھوڑا جا علاج ہی بنا دے وجاں توان فرگو دے لا کے وی کھئی تے اساں اوتھے جان دے پاں اللہ خیر فوت کی تھی حالی تھی گئی تے چلو راہ تے تھوڑا جا علاج بنا کے دوارے نال گپا شپا کوٹ کے نا انشاءاللہ تعالی بہت جلد اساں بیک نکل وساں گڈی ساری تیار ہے تے اسا اللہ دے حکم نال بہت جلد سے پہنچ میں کہ چلو اپنا خیال کدا بعد وچ کھلو تے کدا بعد تھوڑا جا ویو تو اندے اگنا کدا بعد تاں کدا بعد دا میں اندے تے کھلو تے تھوڑا جا میں کہ بنا گل بات کر انشاءاللہ تے آن دے